بوئے مٹھڑا دلی تون اچر بامور اج کھا پوئے تو دے مٹھڑا دلی کون اچر بامور او پل با پہنجا پور ایندا سی کون ابراہیم چوے کلام نے فرمایا شیر نصر برخا دورے شیوا داری فرمایا ڈرائیور صوبے جی فرمایا اے فرمایا شیے پوٹے کا سیٹھ کیتھرے مل جی اے رام چند جی فرمایا آج کسی پے بے فہم ہو چے تو خان صاحب گدڑا اج کھا پوئے تو دے اچا چو جا کھنی اج کھا پوئے تو دے اچا چو جا کھنی پر تو سا مٹھی را ملا چو جا کھنی پر تو سا مٹھی را ملا چو جا کھنی اج کھا پوئے تو دے اچا چو جا کھنی اج کھا پوئے تو دے اچا چو جا کھنی اج کا پوئے تو دے اچھا چل جا